اساں تاں جوبن اتے مرنا، ٹر جانا اساں پرے پرائے۔ ہجر تیرے دی کر پرکرما، اساں تاں جوبن اتے مرنا، ٹر جانا اساں پرے پرائے۔ جوبن اتے جو وی مردا، پھل بنے یا تارا۔ جوبن اتے یا فیر کوئی مردا کرماں والا۔ اساں تاں جوبن اتے مرنا، ٹر جانا اساں پرے پرائے۔ شو کمار بٹالوی۔ اک خوشبو، اک شاعر، اک یاد، اک خیال۔ 50 سال توں اتے ہو گئے نیں ساتھوں وچھڑیاں جسمانی طور تے، پر اجے وی شو کمار ساڈیاں روحاں چ وسدا اے، ساڈے گیتاں وچ، ساڈیاں گلاں وچ، ساڈیاں باتاں چ، ساڈیاں کہانیاں چ۔ شو کمار نہ صرف بہت وڈا شاعر سی، برہا دا سلطان وی کہندے نیں، پر اوہنے زندگی نوں جیا، زندگی نوں جیویں جین دا حق اے، اوہنے اس طرح زندگی نوں پوری طرح انجوائے کیتا۔